اچھا، جس طرح میں کہیا کہ جی اج اک بہت ہی خاص اور دل نوں چھوہ لین والے موضوع دے اتے گل بات کرنی، کیونکہ ایہہ اک ایسا موضوع ہے جیہڑا کہ اکثر نظر انداز ہو جاندا ہے، لیکن ساڈی زندگی دا سب توں خوبصورت اور بہترین حصہ وی ہے۔ اوہ کیہڑا حصہ ہے؟ اوہ ہیگا پنجابی اور پختون دے درمیان جیہڑی محبت ہے، اوہدے بارے چ۔ تہانوں پتہ ہے، پاکستان دے وچ ہزاراں پختون بھائی اور بھیناں صرف اور صرف خیبر پختونخوا دے وچ ہی نہیں، بلکہ پنجاب دے مختلف علاقیاں دے وچ رہندے آ۔ کراچی ہو گیا، تسی کراچی جا کے دیکھو، کراچی چ بہت سارے لوک نیں جیہڑے پختون نیں، جنہاں نوں پشتو بولن والے نیں۔ سو لہٰذا جیہڑا ایہہ پروپیگنڈا ہے پنجابیاں توں پختوناں دی نفرت والا، ایہہ بالکل نہیں ہونا چاہیدا۔ جنے وی کے پی کے دے وچ پٹھان جیہڑے بھین بھرا نیں یا پختون نیں، اوہناں نال ساڈا کوئی نفرت نہیں ہیگی اور نہ ہی ہونی چاہیدی ہے اور نہ ہی پنجابیاں نوں ہیگی ہے۔ بلوچستان دے وچ بھارت نے بلوچیاں دے دل دے وچ پنجابیاں نوں کر کے جیہڑا نا اوہ نفرت پھیلاؤن دی کوشش کیتی۔ ہن فیر اس طرح دے اقدامات کہ جی جیہڑے اپنے کے پی کے دا جیہڑا اپنا صوبہ ہے، اوہ پاکستان دا حصہ ہے، پاکستان توں الگ نہیں ہیگا۔ اور سانوں اونا ہی عزیز ہے کہ جنا کہ باقی سارے صوبے نیں۔ اک دوجے توں الگ ہون دا تاں ایہہ سوچ ہی نہیں سکدے۔ اوہ محبت اج وی زندہ ہے، ہمیشہ رہوے گی۔ اور ایہی رشتہ نفرت اور غلط فہمیاں نوں دور کردا ہے۔ پاکستان کلا صرف اور صرف پنجاب دا یا پنجابیاں دا نہیں ہے۔ پاکستان صرف کلا سندھ یا سندھیاں دا نہیں ہے۔ پاکستان کلا بلوچستان یا بلوچیاں دا نہیں ہے۔ اسے طرح پاکستان صرف کے پی کے دا نہیں ہے۔ پاکستان ایہہ سارے صوبے ملدے آ تاں فیر اک پاکستان بندا ہے۔ تے جدوں ایہہ ملدے نیں اور اک مٹھی بندے آ اور اک پاکستان بندا ہے، اور ایہی چیز دشمن نوں کھٹکدی ہے، ایہی چیز ہے جیہنوں دشمن توڑنا چاہندا ہے، ایہنوں تقسیم کرنا چاہندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ ویسے اج دا جیہڑا ٹاپک ہے، اوہ میرا ہیگا سی پاکستان اور افغانستان دے درمیان جیہڑا اک تجارت ہے، اوہ بند ہوئی پئی ہے اوہدے اتے۔ لیکن اس توں پہلے میں اک ایسا ولاگ ریکارڈ کرنا چاہنی ہاں جیہڑا کہ میرے دل دے بڑا قریب ہے اور پچھلے دناں توں بڑی تیزی نال جیہڑا نا اک پروپیگنڈا، اک نفرت پھیلائی جا رہی ہے۔ میں چاہواں گی کہ میں اس مدعے تے گل بات کراں، کیونکہ جیہڑی نفرت پھیلائی جا رہی ہے، اوہ گھٹ ہو سکے۔ اج دا ولاگ شروع کردے۔ اچھا، جس طرح میں کہیا کہ جی اج اک بہت ہی خاص اور دل نوں چھوہ لین والے موضوع دے اتے گل بات کرنی ہے، کیونکہ ایہہ اک ایسا موضوع ہے جیہڑا کہ اکثر نظر انداز ہو جاندا ہے، لیکن ساڈی زندگی دا سب توں خوبصورت اور بہترین حصہ وی ہے۔ اوہ کیہڑا حصہ ہے؟ اوہ ہیگا پنجابی اور پختون دے درمیان جیہڑی محبت ہے، اوہدے بارے چ۔ یعنی ایہہ رشتہ ہیگا، ایہہ حصہ ہیگا بھائی چارے دا اور دوستی دا۔ اج میں تہاڈے سامنے اس حقیقت نوں پیش کرنا چاہنی ہاں کہ ایہہ رشتہ صرف اور صرف تاریخی یا لفظاں دی حد تک محدود نہیں ہیگا، بلکہ اپنی جیہڑی روزانہ دی زندگی ہے، اوہدے وچ وی اور ہر گلی دے وچ، ہر محلے دے وچ، ہر گھر دے وچ بڑا جاندار اور زندہ ہے۔ تہانوں پتہ ہے، پاکستان دے وچ ہزاراں پختون بھائی اور بھیناں صرف اور صرف خیبر پختونخوا دے وچ ہی نہیں، بلکہ پنجاب دے مختلف علاقیاں دے وچ رہندے آ۔ کراچی ہو گیا، تسی کراچی جا کے دیکھو، کراچی چ بہت سارے لوک نیں جیہڑے پختون نیں، جنہاں نوں پشتو بولن والے نیں، اور سندھ دے شہراں دے وچ جیہڑے نیں اوہ وسدے نیں، اور اوتھے دے پنجابی بھین بھراواں دے نال اوہناں دے کداں دے تعلقات نیں، اوہ کسے توں وی ڈھکے چھپے نہیں ہیگے۔ اور ایہی نہیں، بلکہ تسی اپنا پنجاب دیکھ لو، پنجاب دے بہت سارے پنجابی لوک ایداں دے نیں کہ اوہناں دی زندگی دے وچ اگر کوئی پختون دوست نہ ہووے تے ایہہ ہو نہیں سکدا۔ ایہہ تعلق اینا قدرتی اور دل نال جڑیا ہویا ہے کہ اگر تسی کسے پنجابی محلے دے وچ چلے جاؤ یا کسے پختون محلے وچ چلے جاؤ، تاں تہانوں ایداں محسوس ہووے گا کہ جیویں ایہہ دونوں اک دوجے دے نال جڑے ہوئے نیں۔ اپنے لاہور دے وچ دیکھ لو، کنے لوک نیں پختون بھین بھائی جیہڑے اپنا کاروبار کردے پئے نیں۔ بہت سارے لوک لاہور دی جیہڑی مارکیٹ ہے، کپڑے دی جیہڑیاں مارکیٹاں نیں، اوہناں وچ اپنے کنے پختون جیہڑے نیں اوہ بھرا بیٹھے ہوئے نیں اور بڑے پیار نال گل کردے نیں۔ اور میں ایون کہ لبرٹی چوک جاواں یا میں، کی ناں لیندے نیں، لاہور سینٹر جاواں، جنے وی اوتھے میرے پختون بھین بھائی نیں، اوہناں نال میری ملاقات ہوندی ہے یا جنے وی پختون دکاندار ہوندے آ، اوہ یقین کرو اینی محبت نال ڈیل کردے آ۔ اور کوئی چیز اگر مہنگی وی ہووے تاں اوہ ایہہ نہیں دیکھدے کہ جی ایہہ پنجابی بولن والے آ یا ایہہ پنجابی ہے تے ایہنوں آہ چیز نہیں دینی ہیگی یا بہت مہنگی کر کے ویچو۔ نہیں، ایداں بالکل نہیں ہیگا۔ اک محبت دا، اک پیار دا رشتہ ہے۔ ہر کاروبار دے وچ بہت سارے پنجابی پختوناں دے نال کم کردے نیں۔ بہت سارے ایسے پنجابی منڈے نیں جنہاں دا کوئی نہ کوئی پختون بیلی ضرور ہوندا ہے۔ ٹھیک اے، بہت سارے پختون ایداں دے نیں جنہاں دا کوئی نہ کوئی پنجابی بیلی ہوندا اے، یا تاں کہہ دیو کہ ایداں نہیں ہوندا۔ اور ایہی وجہ اے کہ اج پاکستان دے ہر صوبے دے وچ، چاہے اوہ پنجاب ہووے، چاہے اوہ سندھ ہووے یا چاہے خیبر پختونخوا ہووے، اور پنجابی اک دوجے دے نال محبت اور احترام اور قربانی دے رشتے نال رہندے اے اور اس رشتے نوں زندہ وی رکھدے اے۔ سو لہٰذا جیہڑا ایہہ پروپیگنڈا اے پنجابیاں توں پختوناں دی نفرت آلا، ایہہ بالکل نہیں ہونا چاہیدا۔ اور اپنے کے پی کے دے وچ، جنے وی کے پی کے دے وچ پٹھان جیہڑے بھین بھرا نیں یا پختون نیں، اوہناں نال ساڈا کوئی نفرت نہیں ہیگی اور نہ ہی ہونی چاہیدی اے اور نہ ہی پنجابیاں نوں ہیگی اے۔ تسی ایہہ سوچو کہ کوئی وی شہر دے وچ کوئی وی تقریب ہووے، کوئی شادی ہووے یا کوئی محفل ہووے، اوتھے پختون اور پنجابی دونوں مل کے آپدیاں خوشیاں سانجھیاں کردے نیں۔ کراچی دے وچ وی ایداں ہی اے، جتھے ہر صوبے دے لوک وسدے آ آ کے۔ ایہہ رشتہ ہی اک گلدستے دی مانند اے اور ایہی پاکستان دی پہچان اے۔ بلوچستان دے وچ بھارت نے بلوچیاں دے دل دے وچ پنجابیاں نوں کر کے جیہڑا نا اوہ نفرت پھیلاؤن دی کوشش کیتی۔ ہن فیر اس طرح دے اقدامات کہ جی، جیہڑے اپنے کے پی کے دا جیہڑا اپنا صوبہ اے، اوہ پاکستان دا حصہ اے، پاکستان توں الگ نہیں ہیگا اور سانوں اونا ہی عزیز اے کہ جنا کہ باقی سارے صوبے نیں۔ اک دوجے توں الگ ہون دا تاں ایہہ سوچ ہی نہیں سکدے۔ اوہ محبت اج وی زندہ اے، ہمیشہ رہوے گی۔ ایون کہ مینوں ایہہ ولاگ ریکارڈ کردے وقت جیہڑا نا اوہ دو قصے یاد آ گئے آ۔ ساڈے ایون کہ ایریے دے وچ، محلے دے وچ اک نا پختون فیملی اے۔ میں بلکہ اوہناں دا نام وی کوٹ کر لاں گی اگر اوہ سنن تاں، نادر خان نام اے۔ نادر خان اینی سوہنی پنجابی بولدے نیں نا کہ میں دس نہیں سکدی۔ تقریباً پچھلے 25 سال توں اوہ ساڈے محلے وچ رہندے پئے آ۔ پتہ ہی نہیں چلدا کہ جی اوہ پٹھان نیں یا پختون نیں، پتہ ہی نہیں چلدا بالکل۔ پنجابی اینی روانی نال بولن گے، کوئی خوشی غمی ہو جان تاں سانوں اور پورے ایریے نوں، پورے محلے نوں لازمی جیہڑا نا اوہ بلاندے آ، اپنی خوشی وچ شامل کردے آ، اپنے غم وچ شامل کردے آ۔ اچھا، اسے طرح اک میری پختون سہیلی سی، جدوں میں ہاسٹل لائف دے وچ سی، جنی محبت مینوں اوہدے کولوں ملی، مینوں تاں اونی پنجابی کولوں نہیں ملی۔ یعنی اک صرف زبان دے کر کے، لہجے دے کر کے ایہہ فرق نہیں ہوندا۔ محبت محبت ہوندی اے اور ایہدی کوئی سرحد نہیں ہوندی۔ اور ایہہ جیہڑی نفرت پھیلائی جا رہی اے، ایہہ نہیں پھیلاؤنی چاہیدی۔ پنجاب اور کے پی کے دے لوک اک دوجے دے نال ہر لمحے محبت، عزت اور احترام دا مظاہرہ کردے اور ایہی رشتہ نفرت اور غلط فہمیاں نوں دور کردا اے۔ ایہہ مل کے ہی اک پاکستان بندا اے۔ پاکستان کلا صرف اور صرف پنجاب دا یا پنجابیاں دا نہیں اے۔ پاکستان صرف کلا سندھ یا سندھیاں دا نہیں اے۔ پاکستان کلا بلوچستان یا بلوچیاں دا نہیں اے۔ اسے طرح پاکستان صرف کے پی کے دا نہیں اے۔ پاکستان ایہہ سارے صوبے ملدے اے تاں فیر اک پاکستان بندا اے۔ تے جدوں ایہہ ملدے نیں اور اک مٹھی بندے آ اور اک پاکستان بندا اے، اور ایہی چیز دشمن نوں کھٹکدی اے۔ ایہی چیز اے جیہنوں دشمن توڑنا چاہندا اے، ایہنوں تقسیم کرنا چاہندا اے۔ تے آپاں نوں آپس دے وچ اپنی اوسے محبت نوں زندہ رکھنا چاہیدا اے، جیہڑی تاریخ دے پنیاں دے وچوں دی زندہ ہی ہوندی چلی آ رہی اے۔ اور اس رشتے نوں، اس محبت نوں آپاں نوں ہمیشہ جوڑ کے اور زندہ رکھنا چاہیدا اے۔ اک دوجے دے نال محبت کرنی چاہیدی اے، نفرت نہیں کرنی چاہیدی۔ بہرحال، ایہہ ولاگ میں اپنے دل نال ریکارڈ کیتا اور اپنے پختون بھین بھراواں واسطے جنہاں نال ریکارڈ کیتا اے، اور جنے وی لوک نیں، اوہناں نوں چاہیدا اے کہ اس چیز دے اتے غور کرن اور پاکستان نوں ناکام بناؤن والی جیہڑی وی سازش اے، اوہنوں ناکام بناؤن۔ تہاڈے نال ملاقات ہوندی اے ہور اگلے ولاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔